رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم كل وليك الحجة بن الحسن عسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنار وليهم وحافظهم وقائدهم وناصرهم ودليلهم وعينا حتى تسكنه ورزقه توما وتمتعه فيها طويلا. يا رب محمد وال محمد اجل فرج آل محمد ربا صلی اللہ محمد وال محمد صلوات سارے صاحبان تلاوت فرماؤ جی. پتر بہ جاؤ نکوں بہ جاؤ یا بیٹھ چلے جاؤ. ماشاءاللہ جتنے حاضر بیٹھے ہو ذکر پاک دی قبولیت واسطے مل کے سونی صلوات اے پچھلے صاحبان جی اگر تھوڑی جی مہربانی کرو ایتھے نزدیک آ جاؤ ذرا ماحول مجلس دا بن جا سی جی کوشش کر کے. اے بزرگو تھوڑی جی ہمت کرے اے پچھلے صاحبان بہ جا نکے بہ جا تھلے ماشاءاللہ. اب بس ذرا ہن ماحول بن گئے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اگلے تو لے کے پچھلے حلالی سارے گواہی دے سو باواز بلند نعرہ حیدری بارہویں بادشاہ دی آمد و سلامتی تے مل کے سونی صلوات. جی بزرگاں دی اجازت جو اپنے حصے دی تھوڑی جی عبادت کر لی جاوے جی ماشاءاللہ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سونے نبی دی ذات سونی صلوات اللہ ذکی لا فی شانہی ومارسلنا کئلا رحمت للعالمین صلوات صلی اللہ محمد و آل محمد و وصیہ و وزیرہ و خلیفۃ و وارث علم علم الاولین والآخرین مرشد علی دی ذات صلوات الذي رتعت له الشمس مرتين ضربات عليا في يوم الخندق افضل اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم حسین منی وانا من الحسین صلوات
ذات سرتاج میرے دا دنیا تے نہیں کوئی موجود جواب تھوڑی توجہ دی خاطر جتنے حاضر بیٹھے ہو ذاکر کو چھوٹا وڈا کوئی نہیں ہوندا ایک ساڑے ذہن دی تقسیم ہے ذکر بادشاہ دا وڈے سونا کر کے پڑھا نالے بھی وڈے سونا نالے بھی وڈے جی اسا ایک تقسیم بابا علی نقی شاہ جی بنا لئیے ذہن دے جو فلانا ناموار تے وڈا پتہ نہیں او پڑے تے ذکر ہوندے نقی شاہ تے مجاہد پڑھیں تے باس علاقے دے جو ہوئے پتہ نہ یہ ساڑی اپنی ایک سوچ ہے ممبر حسین علیہ السلام ہے ممبر مولا رسول کائنات بادشاہ ایتھے اپنی مرضی نال نہیں آ سکدا کوئی بھی جتنی دیر تک تو پروانہ اجازت تا نہ ملے تائید فرمائے سن بزرگ جڑے بیٹھے ایک باندھ کوئی پڑے ہو بھی مولا حسین بادشاہ مظلوم کربلا دا ذاکر ہے اپنی تقسیم بندے چوکاں بازاراں وچ کھلونا پسند کر لیندے افلانا پڑھدا پیا چلو جٹ لگا لگا رہے نہیں ذکر دی عظمت ہے ذکر دی شان ہے جس طرح بادشاہ دی شان ہے انہاں دے ذکر دی وی شان ہے ذاکر کوئی بھی ہوے اونوں مظلوم کربلا دا ذاکر سمجھ کے سننا چاہیدا ہے تے اے اگے ہوندے اپنے مقدر ہے جے کچھ اوندے وچ کچھ ہے او دعا خیرات لے سکدا ہے تے حاصل کر لوے تے جنوں گھروں دعا نہ ملے وت باروں بھی نہیں ملدی ایک سلوات پڑھو نا خاندان تطہیر تے اے بچیاں آ جاؤ یا ایتھے بہ جاؤ تے یا ٹر جاؤ ذرا ماحول مجلس دا بنن دیو اے جڑے سامنے کھلوتے ہیں ایتھے نماز اسے دا ثواب ملدا ہے جڑی بندہ آپ پڑھدا پیا ہوئے تے جڑا پڑھدا پیا اون دی ویکھن نال اونوں ثواب نہیں ملنا گزارش کیتی اے سرتاج میڈے دا بزرگ بیٹھے میرا دل بنیا میں اپنے فضائل دے حصے دی ایک رباعی سنا جاواں دنیا تے نہیں کوئی موجود جواب جی ہے ہن توجہ جو اگلی میں گل جناب نال کر لواں زندگیوں نے شہر مدینہ محلہ بنو آشم پاک سیدہ دی پاک سونی حویلی مدینے دیا چند وستیاں عورتاں کے بیٹھیاں ہیں جی گل دی سمجھ جائیے تھوڑا جا ہوں نال کرے سو تو میں مطمئن ہو کے جناب نو سبق سنا لے سا پاک سیدہ دے ویڑے مدینے دیا چند وستیاں عورتاں آ بیٹھیاں خاموش نہیں بیٹھیاں اپنے اپنے شوہر دی تعریف پیاں کریں دیاں بزرگ زیادہ بولے سن میرے نال اپنے اپنے شوہر دی تعریف میرا شوہر فلاں عظمت دا مالک فلاں شان و شوکت دا مالک اتنا زر دولت رکھدا ہے سونا چاندی ہیرے جواہرات رکھدے ہر کوئی اپنے اپنے شوہر دی تعریف ایک بی بی بول کے آندی یا سیدہ پاک حسن حسین دی پاک اما تھوڑا حق بنتا ہے تسی اپنے شوہر دی تعریف کرو آ میری مخدومہ حسین ان مدینے والیاں وسدیاں عورتاں لے پاسے ویکھ کے آن سر تاج میڈے دا دنیا تے نہیں کوئی موجود جواب اوندا ہر کردار مزمل بنتا ہے یاسین بنے ہر باب یاسین بنے ہر باب بی بی آدی اے قرآن قصیدہ اویند بالاندا تے جنت دے پتار نواب ہاد مک گئی اے اوندے درجیاں دی اوندا چہرہ تکان ثواب کیا بات زندگی ہوئی بھائی تیری بھی یار اتنے لجپال مدینے والے بادشاہ بی بی دے دکھاں تے دینا وانا لین سید بادشاہ پڑھ دے پیان رسول دی تھی دے دکھ اس مخدومہ دے سردار لمبے یا
تشریف فرما ہوئے نا پاک سیدہ دی آمد ہوئے آ اپنی مرضی نال نہیں اون دے حکم مطابق رسول اٹھ کے احترام کر دین تے اسے شیعہ سنی رال باندھے ہیں صفے ماتم چا وچھائندے ہیں اس وجہ تو بھی جن دی پیو تعظیم کریں دا ہا اپنے پیو دے دربار جھنکا جھل کے واپس آئیے ایک نبی دی تھی ایک ولی دی تھی رشتے آلو دو میں ماما تے دھیاں لگ دیاں ایک دے بھیرا کوئی نان گلہ تو وہ مسائب دیاں جڑیاں میں بزرگو کریندہ پیاں ایک دے بھیرا کوئی نان ایک دے قطار بھیراواں دی گئی 18 بھیراواں دی بہن او زندگی انہیں جن دے بھیرا کوئی نان نا ان مسلمانہ آ کے گھر چ مارے صدقے مرحبا کون دا تھک گئے ہو جن دی قطار بھیراواں دی ان مسلمانہ جنگلاں چ مارے بازاراں چ مارے درباراں چ مارے مرحبا مرحبا جائیاں لی دیاں راضی انہیں بھائی سوائے غم شبیر دنیا دا کوئی غم نہ ویکھے بانیاں مجلس دی صفے ماتم وچھائی قبول ہوئے تیرا میرا رات روان والا امام شام دیاں قیداں نبھا کے اوکھے سوکھے مدینے راہن لگ پے تیرا میرا چوتھا امام زین العابدین علیہ السلام زندگی نے یا حاکم وقت دا وقت کاسے دائے آ کے پیغام دیتا سا رت ود پئی اس پاس سے بیمار ٹریا جتھے سفراں دی سنگتن پھوکھی بیٹھی آئی ویڑے تشریف لایا تے آ کے زخمی ہاتھ دا سلام کیتے میں کوئی لمبی چوڑی نہیں تے عید بننی مقصد بیان کرنے قبر ہوندی ہے دل دے وچ حسین مولا دی تے ہر بندہ روندا ہی نہیں روندا ہوئے جن دے دل وچ قبر حسین ہووے جتنا کسے دا واسطہ ہوندا ہے نا اتنا ہی کوئی رو سکدے بی بی دی نظر پئیے ویکھ کے فرمائندے نا ہائے میرا پتر سجاد رات وی ودی ہوئی ہے تیرے سلام دے انداز تو معلوم ہوندا ہے جو کسے پاس سے جاون واسطے تیار ہے صدقے صدقے آپ پھوپھی اماں حاکے میں وقت شام یاد کیتے اچھا شام ونجنے اماں صرف مینوں یاد کیتا ہے مینوں بلایا بی بی فرمائندے تیرے پیو نال وعدہ کیتا جی تے جی سا سجاد نو اکلا نہ چھڑے سا نال لال شام نال میرے دو رشتے ایکو میرا فاتح شہر ہے سب تو وڈی میری مجبوری میری 4 سالاں دی تھی سکینہ اتھے رہ گئی واہ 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 جائیاں لی دیاں راضی انہیں 4 سالاں دی تھی زندگی انہیں دور بیٹھے ان ملکہ زنجبار جناب فضا اے شام والا لفظ بزرگوں کنا تے پیے اوکھی تلیاں ٹیک کے اٹھیے اس پاسے ٹری ہے جتھے پھوپھی پتریا بہ کے گلاں پہ کریں دے ان ضعیفی دا عالم ہے جھکدے جھکدے جھکن جناب فضا ایک ہاتھ علیا سین دے قدماں تے رکھیا دوجا جناب مولا سجاد دے قدماں تے رکھ کے آندی دور بیٹھیاں میں ٹھیک طرح سن نہیں سکی کسے شام دا ذکر پیا ہوندا ہے او تیری عظمت نو سلام ہے تیرے استقلال نو سلام ہے بی بی دی آواز آندی ہاں ماں سے مات پتر شام پہ ویندے ہیں فیضان دین شام تے اکلے ماں نال نہیں ونجنا میری مخدومہ دی آواز آن دی اماں شام دے اوکھے پاند ہیں تو سا ضعیف ہو رنی فیضا رو کے آن دی جی اوکھے پاند ہیں تے تیری ماں اجڑی دے ڈٹھے ہوئے میں کو نوے سفر وے کھڑے نالے تو سا شام ونجو بزرگی تھائیں پڑھ دے ہوں دے آن فیضان دی تو سا شام ونجو میں گھر ویچ روان اے نئی مناسب گالے ان جتنے دم حیاتی دے رساں تے زینب دے نالے رنی فضا رو رو کے آن دیئے تین غسل کفن دس کون دے سی جے مر گئے سفر وچالے ایک میں جو تیرے نالو سا تیرے آپ دو ایسا وا مرحبا مرحبا مختصر کافلہ جوانو بزرگو ہویا تیار شام دے بارو کیڑا مسائب ہے جیڑا ساڑی قوم نو نہیں پتا نو میل تے ہویا ایک قیام علی حسین محمل دا پردہ ہٹایا جنگل تے نظر پئی سد مار کے آندے نما فضا چنگی طرح یاد اے جدو پہلے بھرا حسین نال اوکھا سوکھا سفر کر کے ایتھے پہنچی آم نا سانگ دے سانگے ایتھے ایک درخت آ جندے نال میرے بھرا حسین دے سار علی سانگ کھڑی کیتی آنے اما ویکھ جو درخت موجود اے تے بھرا دی زوار بن کے زیارت کرنا چاہنی مرحبا
جتے بابل دی وہ جا جلدی تیری جاتا کس ہے تو سا نمکان جلسو تے کون جلسی ٹوری ای ملکہ زنجہ بار رون دی فیزا واپس ماتم کرن دی ولی علی دی تھی آ بھرا دا موجزہ ویک ہے نا ٹوران علی زندگی انہیں ٹوری ای کیا ڈٹھا ہے دراک دی شاخہ جو تازہ خون مثل کتریاں دے پیٹھان دے او بزرگو جوانوں کو سفید رنگ دے پرندن پرانال ماسچا کریں دن یا حسین دا ماتم کریں دن ڈے کے مر وین دن علی دی دھی درخت دی شاخہ نو گل نہ لایا منہ کی تی کربلا آلے پاسے پہلا بھیرا حسین دا وین کر کے آن دی یہ حسین ویر آ ویک پکھی مر دے پہ بھین دا حوصلہ میں اجا جین دی زینب کے تئی جینا ہے زندگی انہیں سادات ازام تشریف فرما معافی مانگ کے جملہ پڑھ دا یا مل گئی سلی اکبر دی مکان صدقے اے حق من دا ہی اے میں حی کرن دا بھی اتنی کو دردہ لی مکان حاج تھی علی اکبر دی موت برداشت کر گئی او جندے مان تے وطنو ٹور پئی ہائی اندے بکٹے بازوں آتے برداشت کر گئی تیرا ضربہ برداشت کر گئی وہ اتنی کوئی سخت مکان ملی علی دی دینو مکان جھلن تو بعد کھڑ نہیں سکی جان پہ یہ کمدہ ہاتھ متے تیرا کے آن دی اما فیزا زینہ مکانا جل جل ہون تھک پہی فیزا وین کر کے آن دی سجاد جل دیا سفران دی سنگتن جان پہ یہ پھوپی مار گئی غریب نو نالین نہیں سملی بھج دیا ان قدمات مورا کے آن دین یتیم بھتری جنو پردے سے چکلہ چھوڑی وینی اندھے تو وڈیاں سترہ مسائب دیا کوئی نہیں اکلہ چھوڑی وین دی لگی نوری کانات کیا ماں غسل کفن پڑ سکدا آوز کوسری جو پانی پیان دی پیو تو پتر اوکھے سوکھے پانی پی دین دین پردے دین درو پاکان دی پاک دائی غسل پی دین دین کافی دیر گزری ہے فیزا دے وین ود دین بیمار دی آواز آن دی اما پانی تھوڑا ہے تو میں منگے نا میری ماں دے غسل نو اتنی دیر ہو گئی ہے فیزا دی آواز آن دی یہ پانی ہے سجاد ماں دی کوئی اور مجبوری بن گئی اما میری ماں دی موت تو وڈی کیڑی مجبوری تو امام مسئلہ دسا میاں دی کوئی جگہ خوشک رہے ونجے کیا غسل ہو ویندے انتظار نہیں کرنا نیاز حسین جتنا واسے چاہیے کر لے بیمار دی آواز آن دی میں نوکرہ نہیں اما پانی ضرور پامنا پوندے فیزا دی آواز آن دی یہ وقت مغ دعا شلم مارے ونجی تیری گربادی قسمیں پانی بھرے نیالیا دے موہ دے نیڑے لے ویندیا اجڑی دا میات کام ویندے آواز آن دی اما موہ تے نہ پاوے میں تسے بھیرا دی بھین مرحبا مرحبا ایوے حقی مکان دے وندہ زندگی انہیں اما موہ تے نہ پاوے میرے پانی نو سکھ دے ٹور گئے اوکے سوکے غسل مکمل ہویا بزرگ بیٹھیں گالدہ جواب دیسن غسل تو بعد کیڑی شہدی لوڑوں دی یہ شرم نہیں کرنا کفان کفان دیاں نو کون پویندہ بولو پیکے پویندن جیڑا پیکے جو موجودہ فیضہ پردے دے اندرو آت ودا کیا دیے کفان دے میں اجڑی نو کفان پواما غیرہ دا مریض مٹی دا جھڑیا رو کیا دا کی دونے ماں اکبر دی موت غریب کر گئی مرحبا مرحبا جائیں علی دیاں راضی انہیں جیڑے پچھا بے کروں دے پیوش اللہ اپنے غمج کوئی نہ روے آج اممہ کفن دیوائے آج چاچا غازی ہوئے میں کفن دیوائے آج کوئی بھیرا وسدہ غسل مکمل کفن مکمل کوئی گھر ایسا نہیں جڑا موتی دور ہوئے جوان بیٹھیں ڈیسے سین میاں چاوان آستے کم از کم کتنے بندیاں دی لوڑ چار دی لوڑ ہوں دیئے مجود دو ایک مولا سجاد ایک مولا باکرے جدو وستی ایسا یا تسا جواب دے سو کتنے بھی راوان دی بین آئی میں نو کرا چار پائی تیری زندگی ہوئے سید بادشاہ جملہ کھا جدو چار پائی دا موقع آیا ہے پیو تو پتر جنگا لے ٹرنا شروع کیتا ہے آ عرش دے بستیاں دا تینو ذکر سناوا مصیبت سناوا اتنی غریب علی دی دی ہوگی ہے کوئی چار پائی کوئی نہ لکڑیاں یا کٹھیاں گی تھی تائید فرمے سے سید زادہ چار بندیاں دی لوڑوں دیئے مجود کتنے ان دو ان وستی آئی اٹھارہ بھیراوا دی پھین آئی
ਲੋਕ ਇਤਰਾਜ ਕਰਦੇ ਨੇ ਸ਼ੀਆ ਰੋਂਦੇ ਆ ਗੁਰਬਤ ਵੇਖ 18 ਪੀਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਆਈ ਮਈਆ ਚਵਾਂ ਵਾਸਤੇ ਦੋ ਬੰਦਿਆਂ ਦੀ ਲੋੜ ਏ ਜਿਵੇਂ ਜੋ ਰਤ ਵਧੀ ਹੋਈ ਵਿਜ਼ਾ ਡਿੱਠੀ ਏ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੀ ਏ ਰਾਤ ਨਾ ਰੋ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਅਗਲੇ ਪਾਵੇ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਚਾਲ ਬਿਸਮਿਲਾ ਪੜ ਕੇ ਗੈਰਾ ਤੇ ਮਰੀਜ਼ ਪਾਵਾ ਚਾਇਆ ਦੂਜਾ ਮੌਲਾ ਬਾਕਰ ਚਾਇਆ ਹੈ ਭਾਵੇਂ ਜੋ ਬੁੱਢੜੀ ਆਈ ਸਫਰਾਂ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਆਈ ਮੌਤਾਂ ਦੀ ਮੁੱਕੀ ਹੋਈ ਆਈ ਫਿਜ਼ਾ ਪਿਛਲੇ ਪਾਵੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਈ ਆਂਦੀ ਏ ਰੋ ਰੋ ਕੇ ਆਂਦੀ ਆਉਂਦੀ ਏ ਵਤਨ ਤੇ ਮਰਿਆ ਜਿਸਮਿਲਾ।